جی، جی۔ جی۔ جی، میں ایہو بھئی راجہ محمد یوسف دا کم ای سدھرانے واسطے دوہڑا آکھ چھوڑ کہ ہر شام نوں جذبے الفت دے ہک ترٹے ہوئے جام تے لکھناں۔ انجے سمجھیں چڑھدے سورج نوں کسے ڈھلدی شام تے لکھناں۔ اور میرا ناں نہ قاسم وکھ ہووے، تائیں تیرے نام تے لکھناں۔ توں ہک واری آکھ چا تیرا ہاں، میں ساہ اشٹام تے لکھناں۔ توں ہک واری آکھ چا تیرا ہاں۔ ہک مینوں پتہ ہے، جدوں شعر اچھے ہوون نا، تاڑی بھل جاندی بندے نوں مارنی، لیکن ہن میرا دل ہے ساہ کڈھاون واسطے ماری کرو۔ اچھا، اور مظہر بیدار دی فرمائش ہے کہ ساتھے ایہو جیہا وقت نی قسمت رکھیا، ساڈا جدن وی دل گھبرانا۔ ساتھے ایہو، مظہر ملائی، ساتھے ایہو جیہا وقت نی قسمت رکھیا ہے، ساڈا جدن وی دل گھبرانا۔ اے ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا، دے سجن دے گھر ونج لاہنا۔ ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا، دے سجن دے گھر ونج لاہنا۔ تے انہاں گھر دے تاک نہ بند کرنے، پہلے رستے مل کے باہنا ہک دوئے دے، قاسم ہتھ نپ کے سو چیر تن چمدے رہ۔ اچھا، ہک دور اے آنا، ہک دور اے آیا، صفدر سائیں۔ بھئی امن وقت کڈان، ہک ہور دور آیا۔ او ہتھ چمن والا بندہ مظہر بیدار پروں ولا کے ٹپے لگا ہے نا، تے اونوں سد کے آہندا ہے، آہندا ہے، او پاسا وٹ کے لنگھنا، خیر تاں ہے؟ پاسا وٹ کے لنگھنا ہے، خیر تاں ہے؟ مینوں سجن سنجان میں کون ہاں؟ میرے وسدے دا چیتا کر نی بے وقت، پہچان میں کون ہاں؟ تیری سنگت دا قاسم کتبہ ہاں، نہ بن انجان میں کون ہاں؟ ہاں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں کون؟ مہربانی سائیں۔ جی، جی، نوکری دینے آں سائیں۔ کہ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا ہے۔ بھائی رستم، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا ہے۔ تے بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راٹھ سڈیوے حق بندا ہے، جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لے، اونوں مار کھتیوے حق۔ اچھا، اویس تصور لالیاں توں انہاں دی فرمائش ہے کہ بندے آہندے نے رسن سواد ہوندا ہے۔ میں نہیں آہندا، بندے آہندے نے رسن سواد ہوندا ہے، چس ہوندی ہے ہجر اچ سڑ کے۔ ہک دیگر میں وی ویکھیا ہا، جے نکی جئی گل تے اڑ کے، تے مسے رات نبھائی مڑ سونہہ چا لئی دھمی نال مسیت اچ وڑ کے۔ او ساڈی قاسم اے کمزوری اے، اسی جی نہیں سکدے لڑ کے۔ میں تاں تہانوں نواں سناواں۔ اچھا جی، انہاں دی فرمائش ہو گئی، تسی دوہڑا کیہڑا تسی آکھیا جی؟ ہاں، میں سنائی نا جی۔ امن نواز کڈان دی فرمائش ہے بھائی رستم کہ میری اکھ اچ کھٹ گئیاں سنگتاں دے اجے نقش نگار کھلوتن۔ میری اکھ اچ پھٹ گئیاں سنگتاں دے اجے نقش نگار کھلوتن۔ جتھے وس کے جھوکاں اجڑ گئیاں، اتھے کجھ آثار کھلوتن۔ جتھے وس کے جھوکاں اجڑ گئیاں، اتھے کجھ آثار کھلوتن۔ تے کئی قاسم لڈ گئے صدیاں توں، کئی سجن تیار کھلوتن۔ او انج لگدا جگ توں ٹر گیاں دے میرے اندر مزار کھلوتن۔ انج لگدا ہے جگ توں ٹر گیاں دے میرے اندر مزار کھلوتن۔ اور سائیں، بندہ جداں مردا ہے نا، چار سٹیپ ہوندے نے، میں چارے مصرعے ہوندے نے دوہڑے دے، تہانوں دسوں ہوندا کی ہے۔ لگدے نوں اطلاع ڈھی آ گئے، مڑ کی ہویا، مڑ کی ہویا، مطلب شعر ہی دسوں۔ آہندا، مینوں علم ہے ضامن زندگی دے جھٹ دل غمگین کریسن۔ میں فاروقی والے دوہڑا تہانوں گفٹ کردا پیا۔ ایہہ گھر گھر دی کہانی ہے، ہر بندے دی کہانی ہے۔ مینوں علم ہے ضامن زندگی دے جھٹ دل غمگین کریسن۔ وت کے کریسن؟ ساہ سوکھے نکلن قاسم دے، پڑھ ختم یاسین۔ ساہ سوکھے نکلن قاسم دے۔ پڑھ ختم یاسین کریسن، تے وت غسل کفن دا آ روسیں۔ بہوں جھٹ تدفین کریسن۔ او میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین کریسن۔ جی، جی۔ جی، مہربانی سائیں۔ سائیں، بندہ مرن لگا نا، چھور فرمائش کریندا پیا، تے دوآ بندہ اوندے سرہاندی کھلوتا ای۔ اس مرن والے سرہاندی والے نوں اک گل کیتی۔ آہندا، اے جو ساہ دی کھیڈ اے، کداں تائیں رہسی؟ ہو سکدا اے جھٹ تائیں ور جاوے، بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ پر میری منت نہ قاسم بھل ونجیا اے، جداں نبض نمانی ٹھر جاوے۔ او میرا ہکو ہک لگدا اے دنیا تے، اونوں نہ دسیا متاں مر جاوے۔ جی۔ جی، حاجی احسن بھٹی اور سپیشل فرمائش ارسلان کھوکھر۔ پردیس وچ بیٹھن تے ارسلان واسطے سپیشل شعر ہے کہ تیری مونجھ توں کھٹ گئی زندگی دا نقصان بھریونا کوئی نہیں۔ تیری مونجھ توں کھٹ گئی زندگی دا نقصان بھریونا کوئی نہیں۔ او رکھیں چیتا حشر دے دینہہ توڑی، بیمار منیونا کوئی نہیں۔ اور تیتھوں پھٹ کے تیرے قاسم توں ڈنگ ہور دھکیونا کوئی نہیں۔ انجے اج یا کل تئیں اپڑن کر ساتھوں ڈھیر قدیم۔ جی، حماد الطاف دے ناں دا تے اگے بھائی وی پیا آہندا کہ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں، کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اونوں سو سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ اور ہنجواں نال لڑھا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، ہوسے آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پئے ویسن، گلاں کیتیاں گل پئے ویسن۔ اور مظہر ملائی، تیرے واسطے سپیشل اک شعر آندا پیا، سپیشل، کہ جد وی اکھ تے جھگ لگدی اے، آہندے نہیں، ایندی اکھ تے چربی چڑھی ودی۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ جد وی اکھ تے جھگ لگدی اے، سر توں نیویں پگ لگدی اے۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ بندہ آپ جے ٹھیک نہ ہووے، ساری دنیا ٹھگ لگدی اے۔ اور ماچس، تیلی، لائٹر نہ سہی، اوہ گلاں نال وی اگ لگدی اے۔ رائے عامر الیاس کلیار۔ جی، جی۔ رائے عابد کلیار، میں تو ادھر وی بھل گیا، ادھر وی۔ او جیویں مولوی اعلان کیتا نا رلا کے۔ ہاں، ٹھیک ہے۔ ایہہ وی شاعری دا حصہ۔ عثمان عابد۔ مینوں گل یاد آ گئی ہے۔ بھائی ظفر، تہانوں بڑیاں گلاں سنائیسی۔ بندہ نا، شریکاں چ وی زندگی رستم گزارنی ہوندی ہے۔ اپڑ نہیں سکدا تے راتی چوری دا بکرا چا چایوس تے دھمی ذبح قربانی تے کر چھوڑیوس۔ پر کیویں شریکاں چ گل رہ ونجے۔ مڑ بیلیاں نوں پتہ ہوندا، انہاں آکھیا، بڑا چوری دا تے قربانی تے کیتی بیٹھا ہے۔ اس آکھیا، حضرت ابراہیم ہی کوئی نہیں گھر پالے ہویا۔ میرے اصل نا۔